مزدور جنازہ جا کے لے پل بغداد تے آئے ایک قیدی مر گیا قید دے وچ کوئی زنجیر لہاوے مزدور جنازہ جا کے لے پل بغداد تے آئے رہیا 14 سال رکوع دے وچ سید وچ قید دے دین لئی اینو سمجھ بے وارث بے دینا دتا زہر امام نو پین لئی ایڈا ہے کوئی لگدا تے آکے ایڈا ہے کوئی لگدا تے آکے ایدی لاش نو گھر لے جاوے دستور زمانے دا لوکو جدو قیدی مر جائے قید دے وچ او دا کفن دفن لگ دے کر کے پھر آپ لہاں دے لہد دے وچ اے میت موسیٰ کاظم دی اے میت موسیٰ کاظم دی اینو غیر نہ کوئی ہتھ لاوے دورا تو پوچھے آتا ہوا